السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان
من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب اعوذ بك من همزات الشياطين وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت مقدس کتاب 26ویں پارے چوں تلاوت کیتی ہے. سورت دا نام سورت الحجرات. سورت دے آخری رکوع چوں ایک آیت تلاوت کیتی ہے جس مبارک سورت نو رب العالمین نے اپنے آخری پیغمبر جناب محمد کریم علیہ الصلوۃ والسلام تے مدینہ منورہ دے اندر نازل فرمایا ہے. اس آیت دے اندر اللہ رب العالمین نے کلمہ پڑھن والے لوگاں نو خبردار کیتا ہے. اہل اسلام دے اندر بدگمانیاں پھیلان تو روک دیتا ہے. عام مسلمان دی طرف جھوٹی بات منسوب کرنا بہت بڑا ایک گناہ ہے، کبیرہ گناہ ہے. مسلمانہ دے اندر غلط فہمیاں پیدا کرنا اللہ دے نزدیک بہت بڑا گناہ ہے. اور اگر کوئی بد نصیب انسان عام مومن نو چھوڑ کے پیغمبر علیہ السلام دے جلیل القدر صحابہ دے بارے بدگمانیاں پیدا کرے، او انسان کائنات دے اندر کنا کو ذلیل اور رسوائے زمانہ ہوئے گا. قرآن کریم نے عام مسلمان دے بارے بدگمانی تو منع فرما دیتا ہے. تے صحابہ پیغمبر علیہ السلام دی مجلس دے اندر بیٹھن والے
اپنی اکھاں نال پیغمبر علیہ السلام دے چہرہ پر انوار دی زیارت کرنے والے ایسے خوش نصیب انسان انہاں دے متعلق جڑا مسلماناں دے اندر بدگمانیاں پھیلائے گا رب دے نزدیک کتنا کوئی بد نصیب ہوئے گا. جدوں کہ پیارے پیغمبر علیہ السلام نے اس بات کا بھی اعلان فرمایا کہ لیس منا من لم یوقر کبیرنا ولم یرحم صغیرنا، کہ جیڑا بندہ اپنے وڈے دا احترام نہیں کردا، چھوٹے تے شفقت نہیں کردا، ساڈا اودے نال تعلق ہی کوئی نہیں. اس امت دے سب تو بڑے انسان نبی پاک علیہ السلام دے صحابہ نے. عام انسان دی غیبت انسان کردا ہے، چغلی کردا ہے، کسے دی طرف جھوٹی بات منسوب کردا ہے، کسے دی توہین کردا ہے. اللہ رب العالمین دے نزدیک بڑا بدترین انسان ہے جڑا مسلمان دی توہین تے بے عزتی کرنے والا انسان ہے، جھوٹ بولن والا. پیارے پیغمبر علیہ السلام نے اسے واسطے اعلان فرمایا سی کہ میرے صحابہ اپنی زبان دی حفاظت کرے آجے، ایدے چوں کوئی ایسا کلمہ نہ نکل جائے کہ رب دی عدالت دے اندر تہاڈی پیشی ہو جائے، تہاڈے کولوں اللہ دے نزدیک تہانوں مجرم بنا کے پیش کر دیتا جائے. اور بڑے بڑے انسان ہون گے کہ جڑے زبان دی غلط بیانی دی وجہ نال اللہ دے نزدیک مجرم بن کے پیش کیتے جان گے، جنہاں نے اپنی زباناں چو جھوٹیاں باتاں مشہور کیتیاں، جھوٹ بولے ہیں، غلط بیانیاں کیتیاں نے. اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایسے انسانوں دے متعلق بڑی وعید فرمائی ہے. ایک صبر دے اندر جا رہے ہیں تے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سنیا ہے کہ آپس دے اندر دو صحابی کسے صحابی دے بارے گفتگو کر رہے ہیں. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جدوں انہاں دی بات سنی تھوڑی دور چلے گئے، اگے جا کے آپ نے دوواں نوں بلا لیا تے پیارے نبی علیہ السلام نے کی دیکھیا گدا مریا پیا ہے، بدبو آ رہی ہے. آقا فرماتے نے تسی دوویں جاؤ ایدا گوشت کھانا شروع کر دیو. صحابی حیران، اللہ دے نبی جی گدا تے ویسے ہی حرام تے پھر اے تے مردار ہے. آقا فرماتے نے جیڑی تسا اپنے مسلمان پائی دے متعلق تنقید کیتی ہے او دا گناہ چوکھا ہے تے اے مردہ گدے دا گوشت کھان دا گناہ او دے نالوں تھوڑا ہے. اینی سختی دے نال پیارے پیغمبر علیہ السلام نے منع فرمایا تے نال ہی اے بھی بات بیان فرمائی ہے. سونے نبی دی مبارک پیاری سونی زبان چو کلمات نکلے. کدوں فرمایا ایک صحابی حاضر خدمت ہوئے اللہ دے رسول علیہ السلام کو عرض کر دینے آقا من نجاتو مینو اے تے فرما دیو میری نجات کیویں ہوئے گی، رب مینو کیویں معافی دین گے. صحابہ دی طرف ہی جنت ہے، صحابہ دی منزل ہی جنت ہے. پوچھ رہے نے من نجات، آقا کو ایسا عمل دس دیو کہ ادھروں قبر دے وچوں میں اٹھا تے رب جنت دے دروازے تے بھیج دے وے. مینوں کوئی ایسا عمل فرما دیو میری نجات ہو جائے. تے پیارے پیغمبر علیہ السلام نے کی فرمایا ہے
آقا فرماتے نے کفا علیک لسانک، میرے صحابی اگر چاہنے کہ قیامت دے دن میری نجات ہو جائے، مینوں سونے نبی دے جھنڈے تھلے جگہ مل جائے، مینوں اللہ دے عرش دا سایہ نصیب ہو جائے، مینوں قرآن دی صفات مل جائے، مینوں سونے نبی دی شفاعت مل جائے، مینوں سونے نبی دے حوض کوثر تو جام مل جائے، آخرت دیاں سختیاں تو اگر تم بچنا چاہنا ہے تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کفا علیک لسانک، ایکو بات یاد رکھی، آ جڑی تیری زبان ہے اینو روک کے استعمال کری، اینو روک لے۔ کئیاں دی زبان کئی چی طرح چل دی ہے، نہ او دے تو با محفوظ، نہ او دی زبان تو دی ماں محفوظ، او دی زبان تو نہ دا پائی محفوظ، او دی زبان تو نہ کو وڈا محفوظ ہے نہ چھوٹا محفوظ ہے، اس بد نصیب دی زبان تو نہ نبی دے صحابہ محفوظ نے، نہ نبی دی ازواج مطہرات محفوظ نے۔ فرمایا اینو روک لے زبان نو، اے دے جو بات او کری جدے تے رب راضی ہے، اے دے جو کدے بھی ایسی بات نہ کر بئی جدے اتے رب ناراض ہو جائے۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا اے جڑی زبان نو روکنا ہے، اینو سوچ سمجھ کے دے جو بولنا ہے، ایدا کنا مرتبہ آقا فرماتے نے کفا علیک لسانک۔ تے دوسری حدیث ایڈی وڈی ضمانت دیتی ہے سونے نبی نے، اور سچے نبی نے ضمانت دیتی ہے۔ آقا فرماتے نے جیڑا بندہ مینوں اپنی زبان دی حفاظت دا ذمہ دے دیندا ہے، ضمانت دے دیندا ہے، آقا زبان چوں کدے غیبت نہیں کراں گا، آقا زبان دے وچوں کدی چغلی نہیں کراں گا، آقا زبان نال کسے تے بہتان نہیں بننا گا، آقا جی کدے زبان چو کسے نو گالی نہیں دیاں گا، زبان چو کسے دا گلا شکوا نہیں کراں گا۔ آقا فرماتے نے میں یسمانو لی ما بین لحیئی ہے، جڑا بندہ مینو اس بات دی ضمانت دے دیندا ہے کہ زبان دے وچوں کدے کوئی غلط بات نہیں نکالے گا، پیارے نبی نے فرمایا ازمن لہ الجنہ، میں اللہ دا آخری نبی ضمانت دینا کہ میں اپنے نال انہوں جنت لے کے جاواں گا۔ آج سوچئے معاشرے دے اندر کتنے ستے والدین ہوندے نے کہ مولانا صاحب جی کوئی وظیفہ ہی دس دیو، میرا سکا بیٹا مینوں گالیاں نکالدا ہے، سکا بیٹا مینوں تکے مار کے گھروں کڈدا ہے۔ کی کیفیت معاشرے دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سی کہ جیڑا بندہ اپنی زبان دی حفاظت کر لوے گا، جنت دی میں انہوں ضمانت دینا کہ میں انہوں رب کولوں آپ جنت لے کے دیواں گا۔ تے جدی زبان ایدی حفاظت نہیں کردا، زبان نو استعمال کری جا رہا ہے، تے بندہ کنا رب دے نزدیک بدترین آخرت دا معاملہ تے بعد ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنی زبان نو صحیح استعمال نہیں کردا، اس زبان چو کدی او دا گلا کردا ہے، کدی اونوں گالی دیندا ہے، کدی او دی چغلی تے غیبت کردا ہے، کدی او دے تے بہتان بن رہا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا اے بد نصیب اللہ دے نزدیک اینا بدتر ہے کہ انہوں قبر دے اندر عذاب کیتا جائے گا۔ مدینے دے اندر میرے آقا دو قبران دے کولوں گزرے تے آقا علیہ السلام خچر تے سوار نے تے خچر ڈر گیا، قریب سی کہ اللہ دے پیغمبر علیہ السلام نو گرا دیندا نیچے،
پیارے پیغمبر علیہ السلام سنبھل گئے. آپ نے صحابہ نو فرمایا میں یارفو تواڈے جو کوئی ہے بندہ جیڑا جاندا ہوئے اے دو قبراں کدیاں نے؟ ایک صحابی نے عرض کیتا ہے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام جی مینوں پتہ ہے. تے وجہ کی ہے؟ آقا فرماتے نے آ جڑے دو قبراں والے نے انہاں نو عذاب ہو رہا قبراں دے اندر. ایک قبر والے اشارہ کیتا ہے. آقا فرماتے نے قد تطایر قبرہ نارن ایدی قبر دے وچوں اگ دیاں چنگاریاں نکل رہیاں نے. تے جرم کی سی او دا؟ انہیں زبان نو استعمال کیتا جویں دا دل آیا. کدے نہیں سوچیا کہ میں اپنی زبان نو سونے نبی دی زبان دی طرح کر لاں. میں اپنی زبان نو جناب ابو بکر عمر عثمان علی رضی اللہ عنہم دی طرح استعمال کراں. بے دریغ استعمال کرتا رہا ہے. ایدی زبان چو کئیاں لوگاں نو تکلیفاں پہنچیاں. آقا فرماتے نے اما احدہما فانہ یمشی بالنمیمہ. آ جڑا قبر والا جدی قبر چوں انگارے نکل رہے نے اے چغل خور سی. ادھروں لائی ادھر اونوں لڑایا آپ سائڈ تے ہو گیا. تے پیارے نبی علیہ السلام نے فرمایا قبر دے اندر بھی اس ظالم نو عذاب ہوئے گا. اے مومن مسلمان اللہ دے نزدیک کنا عظیم ہے کنا عظمت والا مومن ہے کہ جدے بارے دے اندر کوئی زبان استعمال کرے عام مومن دے بارے تے رب برداشت نہیں کرتے. کنا گناہ ہے. فرمایا کسے مومن دی توہین کرنا بےزتی کرنا ایڈا وڈا گناہ ہے کہ ایک بندہ بیت اللہ دا کمرہ ہی ٹا چھڑدا ہے. گرا دیندا رب دے گھر بیت اللہ نو. فرمایا انہوں اونا گناہ نہیں ہوئے گا جنہ گناہ مومن دی بےزتی کرنے والے نو ہوئے گا مومن دی توہین کرنے والے نو ہوئے گا. پھر حضرت عبداللہ بن عمر رضی اللہ نے بات ہی ختم کر دیتی ہے. اینجنا کعبۃ اللہ دا طواف کر رہے ہیں. رب سانو بھی سارے نو توفیق عطا فرمائے. بیت اللہ تے نظرہ جمعیاں نے ایک بات دے اندر آئی کہ بیت اللہ کنا خوش نصیب ہے. تیرا طواف پہلے نبیوں نے کیتا. تیرا طواف امام الانبیاء علیہ السلام نے کیتا. تیرا طواف نبی دے صحابہ نے کیتا. تے کہن لگے بیت اللہ عظمت تیری بڑی ہے لیکن پاک پیغمبر علیہ السلام نے یہ بھی فرمایا سی کہ المومن اعظم حرمتا عند اللہ منک. آقا نے بیت اللہ وال اشارہ کر کے فرمایا سی بیت اللہ عزت تیری بھی بڑی ہے لیکن تیرے نالوں رب نے مومن دی عزت زیادہ بنا دیتی ہے. اے مومن دی عزت اللہ نے بیت اللہ تو چوکھی بنا دیتی. تے کنا بد نصیب ہے انسان کہ جیڑا مومن دی توہین کردا ہے مومن دا گلا شکوا کردا ہے. تے پیارے نبی علیہ السلام نے فرمایا صحابہ نے جدو یہ باتاں سنیاں نا تے صحابی عرض کرتے نے آقا جی اِنَّا لَمُؤَاخَذُونَ بِمَا نَتَكَلَّمُ بِهِ. سونے حبیبا جیڑی اسی گفتگو کرنے آج دنیا دے اوتے تے کیا قیامت دے دن ایدا حساب ہوئے گا ایدی پکڑ ہوئے گی. اللہ دی عدالت دے اندر ساڈے کولوں پوچھیا جائے گا. تے پیارے نبی علیہ السلام نے فرمایا تسی پوچھن دی بات کر رہے ہو حل یکب الناس یوم القیامت علی مناخرہم کہ میں منظر دیکھ رہا
کہ کئی بد نصیب نک دے بل کسیڑ کے جہنم دے اندر سٹے جان گے. تے جرم کی ہوئے گا؟ الا حصائد السنتہم، انہاں دی زباناں دی تیزیاں دی وجہ تو رب جہنم چ بھیج دیں گے انہاں نوں. آج کتنے اے زبان چھری نالوں تیز ہے. کنے مسلماناں دی عزت تے حملہ ہوتا ہے، کتنے مسلماناں دی غیبت مسلمان کر رہے ہیں، کتنے دی دل آزاری ہو رہی ہے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ان ساری چیزاں تو منع کیتا ہے کہ بہتان حرام. بہتان کوئی لگاندا نہ کسے تے. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا کسے تے بہتان بندا ہے قیامت دا دن ہوئے گا، پولیس رات تو گزرن لگن گے، اللہ انہاں نوں پولیس رات دے اوتے قید کر دیں گے، لٹکا دیں گے الٹے. اور ایک روایت دے اندر ہے میرے آقا نے معراج والی رات دیکھیا، آقا فرماتے نے مرارت بے قوم لہم اظفار من نحاس، میں قوم دے کولوں گزریا جنہ دے ناخن تانبے دے سن، پتل دے، تے کی کر رہے ہیں؟ یخمشون بہا وجوہہم. آ جڑا چہرہ جدی بڑی حفاظت کردا ہے، اس چہرے دا گوشت نوچ رہا ہوئے گا اپنے ناخنوں نال، اپنے سینے نو چھل رہا ہوئے گا، زخمی کر رہا ہوئے گا. تے جرم کی ہے؟ اے ہوئی آ جڑی زبان ہے اینو نہیں روکیا. ارے اینو نہیں روکیا تے ترمذی دے اندر حدیث ہے، اللہ دی عدالت دے اندر ایک آدمی پیش ہوئے گا، یاتی بے سیامن، بے نماز بھی نہیں ہوئے گا، بے روز بھی نہیں ہوئے گا، بے زکاتہ بھی نہیں ہوئے گا، نمازاں بھی پڑھیاں، بڑے بڑے حج عمرے بھی کیتے نے، نمازاں پڑھیاں، زکاتاں دیتیاں، صدقہ خیرات کیتا ہے، روزے رکھے نے، بڑا کچھ کر کے آیا ہے. تے ترمذی دی حدیث ہے، آقا فرماتے نے بڑا خوش ہوئے گا کہ میں تے جنت گیا ہوں. لیکن رب دی عدالت دے اندر ایک بندہ پیش ہو جائے گا، یا اللہ تیری عدالت دے اندر پیش ہے، انہو قد شتم ھذا، گالیاں نکالن والے ہو، سوچو ذرا. لفظی پیارے پیغمبر علیہ السلام نے بولیا کہ بندہ آئے گا اس نمازی حاجی نو لے کے رب دی عدالت پیش ہوئے گا، تے کی آندا ہے انہو قد شتم ھذا، اللہ اینے دنیا تے مینوں گالیاں دتیاں سن، گالیاں دتیاں نے. اچھا کئی نمازیاں نو نماز تے بڑا مان ہوندا ہے، ایڈی گال کردے نے بندہ سن نہیں سکتا. نمازیو اگر نماز پڑھ دیو تے جے گالیاں نکال دیو تے سمجھو تہاڈی نماز کوئی نہیں. کیوں؟ قرآن نے کیا ہے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، جدی نماز صحیح ہے، نماز انہوں برائی تے بے حیائی تو روک دی ہے. تے جے نماز بھی پڑھدا ہے، جھوٹ بھی بولی ہوندا ہے، نماز بھی پڑھدا ہے، دودھ وچ پانی بھی پائی ہوندا ہے، نماز بھی پڑھدا ہے تے گالیاں بھی کڈی ہوندا ہے، تے سمجھو جی نماز کوئی نہیں، اپنی نماز دی فکر کرے. اللہ دی عدالت چاہے اللہ کہیں گے اچھا انج کرو، اینیاں نیکیاں دے دیو جنوں گالی دیتی سی، او جنت نو ٹر جائے گا. دوجا آ جائے گا اللہ میرے نال انج کیتا سی. حتیٰ کہ مظلوم آندے جان گے تے پیارے نبی علیہ السلام نے فرمایا اے نامہ چ ایک بھی نیکی نہیں رہے گی، ساریاں نیکیاں مظلوماں تقسیم ہو جان گیاں، سب کوئی ختم. اس بد زبانی دی وجہ تو آخر نتیجہ کی نکلے گا؟ فرمایا ثم صحب بہ الی النار، انیاں نیکیاں دے پہاڑ لے کے آن والا بھی جہنم سے چلا جائے گا. اج استعمال کرو زبان نو صحیح، ایویں
چٹپٹ کسے تے تبصرہ نہ کر دیو جی فلانا بڑا پیڑا، نہیں، اپنے گریبان چ سوچو میں کی کر رہا ہاں۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا کہ بندہ سچ بولدا ہے تے اے جڑا سچ بولنا ہے نا اینو نیکی دی دعوت دیندا، آ ہور نیکی کر، ان الصدق یہدی الی البر، ایدی سچائی آندی ہے نیکی کر، تو سچ بولیا ہور نیکی کر، تے فرمایا والبر یہدی الی الجنہ، اے جڑی نیکی انسان کولو ہوئے گی اینو جنت دے دروازے تے لے کے کھڑی ہو جائے گی۔ کیوں؟ جنت دے اندر سب تو پہلے جانا ہے، غور کرو، پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سب تو پہلے جنت دا دروازہ کھلوان گے تے سمجھو نیکی انسان نو نبی علیہ السلام دے جھنڈے تھلے لے کے کھڑا کر دے گی کہ ول کذب یہدی الی الفجور، آپ نے فرمایا بندہ جھوٹ بولدا ہے تے جھوٹ انہوں ہور گناہ دی طرف لے کے جاندا ہے، والفجور یہدی الی النار، اور گناہ انسان نو جہنم دے دروازے تے پہنچا دینا ہے۔ آئیے سوچئے زبان نو وہی زبان ہے نا، جے گالی نکالے گا تے نیکیاں گئیاں، تے جے کہہ دے گا سبحان اللہ تے کنیاں نیکیاں۔ میرے آقا نے فرمایا نیکیاں دا پلڑا ہی رب بھر دیں گے، انیاں نیکیاں رب خوش ہو کے دے دیں گے۔ انج سمجھ لو، آ کئی ہوندے نا اگوں آپس ملن تے دوروں ہی وہ گالی کر دیں گے، چھوٹے کسی نو ویکھ کے سلام نہیں بولن گے، کتنا گناہ لیا ہے۔ اگر دوروں آندا ہی کہندے السلام علیکم تے میرے آقا نے فرمایا رب اتنا خوش ہوندے نے، انزل اللہ علیہما مئتا رحمہ، اللہ نے نہ دوواں سلام لینے والے تے اوتے 100 رحمت نازل کر دیتی ہے۔ کنا فائدہ ہویا ہے، السلام علیکم کہن دی برکت کنی ہوئی ہے۔ فرمایا سلام لئیے دعا نے ملے نے، آقا فرماتے نے غفر لہما ما لم یتفرقا، اللہ اینے راضی ہوئے نے کہ پچھلے گناہ معاف ہو گئے نے، تے جے گالی نکالے گا تو پھر کی نہیں، بربادی ہو جائے گی۔ آج اپنی زبانوں دی حفاظت کریے اور سوچنا کہ پاک پیغمبر علیہ السلام نے عام مسلمان دے متعلق بھی بدگمانی تو منع کیتا ہے۔ آج ساڈے معاشرے دے اندر او شخصیات، او صحابہ جنہ دے بارے قرآن نے کیا ہے، فرمایا ان آمنوا بمثل ما آمنتم بہ فقد اہتدوا، لوگو اگر تہاڈا ایمان میرے نبی دے صحابہ دے ایمان نال مل گیا تے تسی مومن تے جنتی ہو جاؤ گے۔ اج کئی بد نصیب قسمت دے ہارے نبی علیہ السلام دے بعد صحابہ دے بارے تنقید تو باز نہیں ہوندے۔ صحابہ دی جماعت سونے نبی نے فرمایا سی لوگوں میرے صحابہ، میرے ساتھی، میرے پیارے، میرے لاڈلے، تے کی فرمایا لا تتخذوہم غرضا من بعدی، میرے صحابہ نو اپنی تنقید دا نشانہ نہ بنایا جائے، تنقید دا نشانہ نہ بنایا جائے۔ اج دیکھ لو کتنے ایسے نے، ایک دوسرا گروہ ہے انہوں چھوڑ دیو، اپنے آپ اہل سنت اہل حدیث کہلوان والے بعض بد باطن ایسے نے کہ جڑے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے متعلق بڑی بد زبانی کر رہے ہیں۔ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ، آپ پیچھے جائیں، ایک مولوی صاحب اللہ انہوں نے ہدایت ہی دے دعا ہی کر سکتے ہیں، اہل 20 سال میں دین ہو کے زبان چو کی کلمات نکلے نے، حضرت ابو سفیان تے حضرت معاویہ اے تے کٹ کھا کے مسلمان ہو کے تے اے صحابی بنے نے، تے انہاں نوں دھکے نال مسلمان کیتا گیا ہے۔ اے مسلمان دا کیتا ہے، کوئی بندہ اپنے دشمن نو کدے بھی کوئی کام نہیں سونپدا۔ صحابہ اکرام دے 2 گروہ نے،
ایک گروہ فتح مکہ تو پہلے مسلمان ہونے والے، یہ سب تو عظیم انسان نے۔ تے دوجا قرآن نے دسیا ہے جڑے فتح مکہ والے دن یا اس تو بعد مسلمان ہوئے نے، بعد والے پہلیاں دے مقابلہ نہیں کر سکتے، لیکن فرمایا کلن وعد اللہ الحسنہ، یہ دونوں ہی جنتی نے، اللہ نے پہلیاں نو تے پچھلے نو سارے نو جنتی بنا دیتا ہے۔ تو سانو تکلیف کا دی ہے، اور یہ بھی تاریخی طور سے بددیانتی کر رہے ہیں۔ اللہ دی عدالت دے اندر قیامت نو انہاں بے ایماناں ظالماں کولو حساب ہوئے گا، ضرور ہوئے گا، کہ سونے نبی دے ممبر تے کھلو کے بکواس کر دے سو۔ سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ، صحیح بخاری دی روایت ہے، میرے آقا نے عمرہ کیتا، عمرہ صلح حدیبیہ والے سال مکے والے نہیں آن دیتا، اگلے سال آئے نے جنہوں عمرۃ القضاء کہندے نے۔ میرے آقا نے عمرہ کیتا ہے، تو عمرہ کر کے اٹھاؤ البدایہ والنہایہ، اٹھاؤ تاریخ دیاں دوسریاں کتاباں، چھڑ دیو انہاں نو، صحیح بخاری نو اٹھا لو، ساری تاریخ پیچھے چھڑ دیو۔ نبی علیہ الصلوۃ والسلام عمرۃ القضاء تے آئے نے، تے حضرت امیر معاویہ رضی اللہ عنہ اپنے باپ ابو سفیان تو پہلے سونے نبی تے ہاتھ رکھ کے بیعت کر کے اسلام قبول کیتا ہے مکے دے اندر۔ تے پیارے نبی نے عمرہ مکمل کیتا ہے، صفا مروہ پہاڑی تے 7واں چکر پورا ہویا ہے، تے پیارے نبی علیہ السلام نے اپنے بال کٹوائے نے، زلفاں کٹائیاں نے۔ جاؤ دنیا دی کوئی تاریخ اٹھا لو، صحیح بخاری دے مقابلے تے صفر۔ بخاری شریف دے اندر پیارے پیغمبر علیہ السلام مروہ پہاڑی تے بیٹھے، تے سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ نے کینچی پکڑی ہے، سونے نبی دیاں زلفاں کٹ رہے نے۔ یہ دھکے نال کٹ کھا کے مسلمان ہوئے نے، کچھ حیا چاہیے انہاں نو کہ ممبر تے کھڑے ہو کے اپنے آپ نو اہل سنت اہل حدیث کلوا کے تہاڈیاں زباناں چوں ایویں دے کلمات نکلدے نے، شرم و حیا نہیں ہوندی۔ او صحابی جنہاں نو نبی علیہ السلام نے دعا کیتی، جنہاں واسطے اللہ میرے معاویہ دے پیٹ نو دل نو علم تے تحمل نال بھر دے، دعاواں کیتیاں نو واسطے، تے نال کیا اللہم اجعل ہادیا و مہدیا، اللہ انہاں نو خود بھی ہدایت والا بنا دے تے اگے بھی لوگاں نو ہدایت دین والا بنا دے۔ انہاں دے بارے تے اندر ابو سفیان رضی اللہ تعالی عنہ فتح مکہ والے دن مسلمان ہوئے نے، اجے آقا مکے دے اندر نہیں پہنچے، رات نو ہی مکے تو باہر حضرت عباس رضی اللہ عنہ سردار ابو سفیان نو لے کے نبی علیہ السلام کو چلے گئے، تے نبی علیہ السلام نے فرمایا کیویں آئے ہو؟ آقا معاف کر دیو، میں اسلام قبول کرنے واسطے آیا۔ تے نبی علیہ السلام نے بیعت لے لئی، مسلمان ہو گئے، تے فرمایا جا ابو سفیان سویرے من داخل فی دار ابی سفیان فہو آمن، جیڑا صبح ابو سفیان دے گھر چا کے چھپ جائے گا انہوں بھی کچھ نہیں کہنا۔ انہاں دے بارے دے اندر اور ابو سفیان رضی اللہ عنہ میرے آقا حنین دے اندر جدو جنگ ہو رہی ہے تے سونے نبی دا سسر بھی لگتا ہے، میرے آقا خچر تے سوار نے او دی لگام کنے پکڑی سی، دائیں بائیں ابو بکر تے عمر، او دی لگام کنے پکڑی سی، دشمن نو پکڑائی سی، جڑا کٹ کھا کے مسلمان ہویا سی انہوں پکڑائی سی۔ پیارے نبی علیہ السلام نے ابو سفیان نبی علیہ السلام دی سواری دی مہار نو پکڑے سن، تے لڑائی بھی کر رہے سن، آپ دا دفاع بھی کر رہے سن۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ایسے ایسے جان نثار اپنی زباناں نو انہاں دے بارے استعمال کر دیو۔ اللہ کولوں ڈر جاؤ، قیامت دا دن ہوئے گا
جڑا نبی دے صحابہ دا دشمن ہے انہوں نبی دے حوض کوثر دا پانی نصیب نہیں ہوئے گا، نبی دا ساتھ نصیب نہیں ہوئے گا۔ اس واسطے کوئی بھی نبی علیہ السلام دا صحابی بے شک سب تو اخیر تے بھی مسلمان ہویا ہے، سب تو چھوٹا صحابی ہے، ساری دنیا دا ایمان کٹھا ہو جائے اس صحابی دے ایمان دا مقابلہ نہیں کر سکتے۔ تو اس واسطے بھائیو صحابہ دے متعلق لا تتخذوہم غرضا من بعدی، فرمایا میرے صحابہ نو تنقید دا نشانہ نہ بنا جے، کیوں؟ لو انفق احدکم مثل احد ذهبا، جاؤ دنیا والے ہو اگر اور پہاڑ دے برابر تسی سونا بھی لے کے آ جاؤ تے میرے نبی دا صحابی ایک مٹھ جمع دی لیا کے رب دی راہ چ خرچ کر دے وے، فرمایا رب دے نزدیک او جمع دی مٹھی دا ثواب زیادہ تواڈے احد پہاڑ دے برابر سونے دا ثواب او دا مقابلہ نہیں کر سکتا۔ تو صحابہ دی عزت کرو، وڈے چھوٹے دا احترام کرو، اپنی زبانہ دی حفاظت کرو، جڑا وڈے دا احترام نہیں کردا چھوٹے تے شفقت نہیں کردا، پیارے نبی علیہ السلام نے فرمایا لیسا منا، ساڈے چوں ہے ہی نہیں۔ یہ تے عام بیان کیتا ہے تے صحابہ نال وڈا دنیا دے اوتے کون ہے نبی دی رات تو بعد؟ جڑا انہاں نو وڈا نہیں مندا رب دے نزدیک کو کچھ بھی نہیں ہے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔